اے آکھے گا مینوں قرآن تے دسدا سی لیکن میں کدی پڑھیا نہیں سی، مینوں قرآن تے نظر آندا سی لیکن میں کدی کھول کے نہیں ویکھیا سی، مینوں قرآن تے نظر آندا سی لیکن میں کدی پڑھ کے نہیں ویکھیا سی۔ فرشتے کہن گے اللہ دا حکم ہو جائے گا، اس بدبخت نو جہنمی لباس پہنا دیو، اے دے تھلے جہنمی بستر بچھا دیو، اے دے وال جہنم دا ایک دروازہ کھول دیو۔ او یار سوچ تے صحیح نا، کل قیامت دے دن تو پہلا اللہ پاک دے سامنے جان تو پہلا قبر اندر اے معاملہ بن گیا، دس کی جواب دیں گا؟ اے معاملہ بن گیا اللہ دے سامنے کی منہ لے کے جائیں گا۔ او یار انہاں چیزاں تو بچنا چاہنا ہے تے پڑھیا کر قرآن پاک، قرآن پاک اپنی آکسیجن بنا لے، قرآن پاک اپنا اوڑھنا بچھونا بنا لے، قرآن پاک اپنی خوشی غمی اندر شامل کر لے، قرآن پاک اپنا دن تیرات بنا لے۔ او یار ویکھتے صحیح نا، او جنہ لوگاں نے قرآن پاک نال پیار کیتا اللہ پاک نے دنیا تے بھی عزت عطا کیتی، اللہ نے آخرت وچ بھی عزت عطا کیتی۔